میرے آقا دوڑ کے گئے نے اوے لوگوں میرے آقا مٹکے وچوں پانی لیا میرے آقا پیالے وچ پانی لے کے آئے میرے آقا فرماندے لے غلاماں اوے پانی پی لے اوے پانی پی لے جام کے چٹھا والے ہو کڈا مقدرہ والا غلام ہے اوے انہاں ہتھاں نال پانی پیا پیندا ہے جنہاں ہتھاں دیاں قسماں رب قرآن چٹھاندا حضرت بلال بکریاں چرا رہے نبی پاک اپنے صحابہ دے نال جنگل چ گئے حضور نو پیاس لگی میرے حضور نے ویکھیا کہ کالے رنگ دا غلام ہے تے بکریاں پیا چراندا ہے میرے حضور نے فرمایا ابو بکر یار پیاس لگی ہے تے کالے رنگ دا غلام ہے تے جے تو جا کے انہوں آکھیں کہ تو اگر کمیں تے اسی تیری بکری دا دودھ چو لئیے اسی تیری بکری دا دودھ چو لئیے تے پوچھ کیا اسا بھلا حضرت ابو بکر آئے حضرت بلال کل آکے کہنے لگے کہ بھائی اسی مسافر ہاں تے تیریاں انیاں بکریاں نے جے تو کمیں تے اسی ایس بکری دا دودھ چو لئیے میں صدقے جاواں حضرت بلال مسکرا کے فرماندے نے اے جنیاں بکریاں نہ میریاں نہیں میرے آقا دیاں نے اے ایک کوئی بکری میری ہے جدے والو تسی کیا ہے پر اے بھی پچھڑے دودھ نہیں دین دی دودھ نہیں دین دی حضرت ابو بکر صدیق کہندے نے یار تو کہنا کہ چولو تو کہہ لینا کہ چولو تے اگوں ساڈا کام ہے حضرت بلال کہندے نے بھائی جی تو دودھ دیندی نہیں تے پھر میں کیویں کہواں حضرت ابو بکر صدیق کہندے نے تو کہہ دے سا کہ چولو اگوں ساڈا کام ہے حضرت بلال نے مسکرا کے کہندے نے لو جی چولو دیندی جے تے لے لو دیندی جے تے لے لو مینوں کوئی اعتراض نہیں میرے حضور آئے حضرت ابو بکر نے بکری دیاں لتاں پھڑیاں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے یداللہ والے ہاتھ بکری دے تھنا تے لائے جام کے چٹھا والے ہو جڑے مسکرا کے سن رہے ہو میں ایک دا متھا چوم لواں میرے حضور نے جدوں انج کر کے بکری دے تھنا نو ہاتھ لایا اللہ دی عزت دی قسم ہے جڑی بکری دودھ خشک کر کے ہی سکا گئی سی او دے تھنا وچ انج دودھ آیا کہ پیالیاں دے پیالے بھر گئے میرے حضور نے بھی دودھ پیتا حضرت ابو بکر صدیق نے دودھ پیتا حضور فرماندہ بلال تو بھی پی لے بلال ہن سارا منظر ویکھ رہا بلال نو عشق لگ گیا علی پورا گرویدہ نہیں ہویا پر عشق لگ گیا کہ بھائی ہن تے میں چڑی اڑدی ویکھ لئیے عشق لگ گیا لو جی وقت گزرتا گیا ایک دیاڑے میرے حضور امیہ دی حویلی کولوں ننگے بلال دی ڈیوٹی ہن چینج ہو گئی امیہ نے آکھا کہ بلال ہن تو بکریاں نہیں چرانیاں ہن تو چکی چلانی ہے تے دانے پینے کرنے نے بلال دی ڈیوٹی چینج ہو گئی امیہ جڑا بڑا ڈاڈا بندہ سی بڑا خطرناک سی بڑا اپنے غلاماں دے اوتے اپنے نوکراں تے ظلم کردا سی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو امیہ دی حویلی کولوں ننگے نا تے میرے آقا نو نا کراہنے دی آواز آئی ہائے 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 دی آواز آئی جدو کو بندہ بیمار ہوئے نا تے تکلیف زیادہ ہوئے تو بندہ تکلیف نل کردہ ہائے ہائے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جدو ہائے ہائے دی آواز آئی نا میرے آقا او شفیق آقا نے میرے آقا کو ریا نہ کیا اللہ دی عزت دی قسم ہے میرے حضور نو پتہ سی دشمن دی حویلی ہے لیکن میرے آقا اے نہیں ویکھیا کہ دشمن دی حویلی میرے آقا ویکھیا کہ اندر انسان ہے تے ہائے ہائے دیاں آوازاں پیاں دیاں ہائے ہائے دیاں آوازاں پیاں دیاں نے کیونکہ میاں صاحب رحمت اللہ تعالیٰ لے نے بھی اتھے بڑی سونی کلم چکی اگر آنکھوں تے میں سنانا تے میاں صاحب کی فرما دے اس لیے تے میاں صاحب فرما دے دکھیے دی گل دکھیے دی گل وے دکھیا جانے سکھیے دو کی خبران
تے سجن جنا دے وہی موتن مارے اور روندنی تک کبھرا حضرات جی وقار توجہ کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم غلاموں میرے آقا دے دیوانیوں میرے آقا اندر گئے نے حضرات حضرت بلال چکی پہ چلاندے نے حضرات چہرے تے پسینہ اکھاں وچ اتھرو نے ہائے ہائے دیاں آوازاں پیاندیاں نے میرے آقا کول گئے نے حضرات میرے آقا نے اج کر کے پیشانی تے ہاتھ رکھیا میرے آقا فرماندے ہوئے غلاماں اوے تنو تے بخار بڑا تیز ہے اوے تیری تے طبیعت بڑی خراب ہے اگو بول کے آندے نے کی کراں میرے مالک نے ڈیوٹی لائیے اے دانے تو پینے نے آج ایک بوری آئیے کل 2 بوریاں ہو جانیاں نے پرسوں 3 بوریاں ہو جانیاں نے میرے آقا فرماندے نے اوے تو آرام کر لے تو آرام کر لے ویکھتے صحیح تنو بخار کنا تیرے بول کے آندہ تسی کون ہو میرے آقا فرماندے چپ کر جا پہلے تھوڑا ہی آرام کر لے حضرات میرے آقا نے مزمل والی چادر اتاریے میرے آقا نے چادر دا سرانہ بنایا میرے آقا نے غلام دے سر تھلے رکھیا حضرات جدو میرے آقا سر تھلے چادر رکھی ہے غلام آندہ ہائے پانی حضرات میرے آقا اٹھ کے دوڑے میرے آقا دوڑ کے گئے نے اوے لوکو میرے آقا مٹکے وچوں پانی لیا میرے آقا پیالے وچ پانی لے کے آئے میرے آقا فرماندے لے غلاماں اوے پانی پی لے اوے پانی پی لے جام کے چٹھا والیو کڈا مقدرہ والا غلام ہے اوے انہاں ہتھاں نال پانی پیا پیندا ہے جنہاں ہتھاں دیاں قسماں رب قرآن چٹھاندا انہاں ہتھاں نال پانی پیندا جنہاں ہتھاں دیاں قسماں رب قرآن چ پیا اچھی آنکھو سبحان اللہ وجدان ساؤنڈ سسٹم ماشاءاللہ کمال کیتا جی آج پتہ لگا نا کہ ساؤنڈ چلن دیا بولو تو صحیح اور ماشاءاللہ آج مووی لگی حضرت بلال دی شان پوری دنیا تو سنی جانی دورو لوکی باہر ممالک بھی اس ویڈیو دے ذریعے اس بیان نو سنن گے اور الحمدللہ اس سارا ثواب میرے بھائی مرتضی صاحب جنہاں نے ماشاءاللہ اس مووی دے پیسے دیتے انہاں کہا جی انشاءاللہ پیسے اسی دیاں گے اے انشاءاللہ جنی دیر دنیا سندی رہنی ہے سبحان اللہ کہن دیا رہنا ہے ثواب انہاں نو پوئیں دیا رہنا انشاءاللہ اللہ پاک سلامت رکھے اللہ مہربانی فرمائے او جڑے دوست بھی تعاون کر دیں اللہ انہاں نو بھی اجر عطا فرمائے میرے حضور فرما دے لے غلامہ پانی پی لے بلال آندا ہے بھی سونا تے تیمانداری بھی پیا کردا ہے پانی بھی پیا پیاندا ہے تے بلال ہلے محبت کسے نال نہیں کیتی اینو ہی بلا لے ہائے ہائے حضرات نے وقار تو جو کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا دے دیوانیوں میرے آقا فرما دے بلال پانی پی لے حضرات نے وقار جدو حضرت بلال نے پانی پیتا ہو حضرت بلال کہندے نے آقا ہون تے دس دو تو آڈا نا کیے میرے آقا فرما دے میرا نام محمد ہے میرا نام محمد حضرات نے وقار جدو نا سنیا حضرت بلال کہندے تسی ہوئی ہو
जिन्नी वजह तू मेरी बकरी दे थड़ा च दुध आया मेरे आका फरमांदे मैं होइया आंदा आका बड़ी करम नवाजी कीती जे बड़ी लजपाली फरमाई जे मेरे आका फरमांदे बिलाल आराम कर ले आंदा ना ना मेरा आका बड़ा डाडा वे मेरा आका बड़ा सख्त है आज एक बोरी दानियां दी आई है कल दो आ जानियां ने परसों तीन आ जानियां ने ये दाने कौन पीसेगा चक्की कौन चलाएगा मेरे आका फरमांदे बिलाल तू आराम कर ले तेरे हिस्से दी चक्की मैं चलावांगा बोल के कहंदा सोनिया अज ते मैनू बुखार है अज ते चक्की तुसी चलाओगे कल चक्की कौन चलावेगा परसों चक्की कौन चलावेगा कि मैनू 3 दिन बुखार रहा 3 दिन चक्की कौन चलावेगा मेरे आका फरमांदे ने ओए बिलाल तू आराम कर ले जिन्ने दिन तेरा बुखार नहीं उतरदा मुहम्मद आंदा रहेगा चक्की चलांदा रहे जिन्ने दिन तेरा बुखार नहीं ना दसदा मैं आंदा रवांगा चक्की चलांदा रवांगा अल्लाहु अकबर कबीरा हुण बिलाल ने जदों वेखिया ना कि रोज सोना आ रहा तो चक्की चला रहा अच्छा अगे बिलाल चक्की चलांदा सी ते कई कई दिन लगते सन बोरी पींदियां मेरे आका फरमांदे हुण चक्की मैं पीवांगा तू आराम कर हजूर ने उन्होंने बिलाल नूं लटाया मेरे आका दाने पाए तो चक्की पीन लगे रब्बे कायनात दी निगाह मुशाहदा फरमा रही है अल्लाह फरमाया जिबरील जी सुनिया वेंदा नहीं पिया यार लगा है जिबरील आए सुनिया जिबरील वर्गे नौकर तेरे होन ते चक्की तू चलावे सुनिया मैं चलाना हुण जिबरील भी चक्की पे चलांदा ओ दाने ओ बोरी जिहड़ी पूरे दिन विच पीसी जांदी सी ओ कुछ मिंटां दे अंदर रगड़ी जा रही है हाय हाय हुण बिलाल नूं इश्क लग गया इश्क लग गया सोने नाल सोनिया उंजे ते उमैया दा गुलाम आ पर दिल तेरा गुलाम है कलमा नहीं पढ़ा देंदा सोने अपने गुलामां में शामिल नहीं फरमा देंदा हजरात जी मैं घर पहुंचो करो मेरे आका ने कलमा पढ़ाया हजरात जो मेरे आका कलमा पढ़ाया हजरात हजरत बिलाल गुलाम बन गए किसे पूछिया बिलाल बोल ओए कदू दा इश्क लगाई ओ कदू दा नबी नाल प्यार करना वे ते मेरा विधान कहंदा बिलाल कहंदे होणगे इश्क लगा सी खेड़ा इश्क लगा सी खेड़ा ओए खेड दीनू खेड़ा खेड दी भुल गईया मिडी कीती सी इतर बरेल वाली मैं वेख दे दुल गईया कचल पाया सी यार दे वेखने लई मैं रोंदिया रुल गईया हैदर शाह कली मैं नहीं रुली कहीं रुल दिया रुल गईया हैदर शाह कली में नहीं रुली कई रुल गईया इश्क लग गया सोने नाल हुण एक गुलाम हो रहे जिदा ना है हजरत अम्मार बिन यासर ये भी मेरे आका दा गुलाम है इन्हें भी कलमा पढ़िया लेकिन पहले ये भी उमैया दा गुलाम सी
ਉਮਈਆ ਨੇ ਅੱਜ ਡਿਊਟੀ ਬਿਲਾਲ ਦੀ ਚੇਂਜ ਕਰ ਦਿੱਤੀ। ਬਿਲਾਲ ਇਧਰ ਆ, ਇਹ ਕੋੜਾ ਫੜ, ਇਹਨੂੰ ਅਮਾਰ ਬਿਨ ਯਾਸਰ ਨੂੰ ਮਾਰ। ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਕਲਮਾ ਪੜਦਾ, ਇਹਨੂੰ ਮਾਰ, ਇਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਗੁਲਾਮੀ ਕਿਹਦਾ ਨਾਂ ਹੈ, ਇਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿਸੇ ਦਾ ਨਾਂ ਕਿਵੇਂ ਲਈਦਾ। ਹਾਏ ਹਾਏ, ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਵੀ ਸੋਹਣੇ ਦੇ नौकर ते अमार बिन यासर भी सोने दा गुलाम। हाय हाय हज़रात जी वकार तो जो करो मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो। हज़रत बिलाल नू मैया कहंदा बिलाल ओए कोड़ा ले अमार बिन यासर नू मार, इनू पता लगे गुलामी किदा ना है। उची आखो यार सुभान अल्लाह, मोहब्बत फरमाओ सुभान अल्लाह। उमैया कहंदा कोड़ा लेके मार, इनू पता लगे गुलामी किदा ना है। हज़रात हज़रत बिलाल ने कोड़ा फड़िया, उमर बिन यासर कहंदे ने बिलाल मार, बिलाल मार। हज़रात हज़रत बिलाल दियां अखां चों अथरू आ गए, पर कोड़ा नहीं मार दे। क्यों नहीं मार दे? हज़रत बिलाल नू भी पता सी ओ जिदा मैं नौकरां ए भी ओदियां जुल्फां दा कैदी है। हज़रत बिलाल नहीं मार दे। अम्मार बिन यासर कहंदे ने बिलाल जल्दी कर ले, ओए मैनू कोड़ा मार दे। ओए बिलाल क्यों नहीं मारदा? हज़रत बिलाल कहंदे ने किवें मारा? ओ जिदा मैं नौकरां ओदा तू नौकर है। अम्मार बिन यासर कहंदे ने ओए बिलाल जे तू ना मारेगा ए तन्नू मारनगे। बिलाल छेती अगे आ जा, ओए मैनू कोड़ा मार दे। हज़रत बिलाल कहंदे ने ना ना जान ते जा सकदी है, मुहम्मद दा दिता ईमान नहीं जा सकदा। जान ते जा सकदी है, मुहम्मद दा दिता ईमान नहीं जा सकता। कोड़ा सुटिया ते नस गए। उमैया नू पता लग गया कि बिलाल ने भी कलमा सोने दा पढ़ लिया। उमैया ने अपने गुलामां नू फड़िया, कहने लगा दौड़ो इनू बिलाल नू फड़ो जरा, इन्हें भी कलमा मुहम्मद दा पढ़ लिया, साडे दुश्मन दा पढ़ लिया। हज़रत बिलाल नू फड़ के लियांदा गया। हज़रत बिलाल नू जदों फड़ के लियांदा, दस होए कलमा सोने दा पढ़िया ही? हज़रत बिलाल ये छुपाया नहीं कि किते मैनू मारनगे। मैं हाँ पढ़िया पढ़िया। अज ते अमरीका जाना होवे ना या बाहर दे मुल्क जाना होवे ते अगला रिक्वायरमेंट पेश करे कि भाई तू दाढ़ी लवाएगा, एक क्लीन शेव होएगी ते अगलियां तां जान देना है। ते साडी आशिकी उत्थे ही खत्म। नाराज हो गए हो? मैं गल बिल्कुल हकीकत कर रहा। साडी आशिकी उत्थे ही खत्म, उत्थे ही दाढ़ी सुन्नत रसूल नालिए ते दुनिया दी खातर बात। मैं क्या दस होए और जिस नबी दी खातर तुम इज्जतां ते शाना लभियां, बुलंदियां लभियां, कल कब्र विच जदों आका आ जाना तो फिर किहड़े मुंह नाल हजूर वल वेखेगा? मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों ना उन्हां मारा खादियां। अल्लाह दी इज्जत दी कसम गरम किल्लां दे उत्ते हज़रत बिलाल नू लटाया गया, पर या रसूल अल्लाह दी सदा फिर भी बुलंद सी। हाय हाय हाय। हज़रात जी वकार को जो करो मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो, मेरे आका दे दीवानियों। उमैया कहंदा बिलाल नू लम्या पा दवो, इनू मारो, इनू पता लगे गुलामी किदा ना है। हज़रात जी वकार हज़रत बिलाल नू कत्तियां रेतां ते लटाया गया। हज़रात गरम गरम पत्थर सीने ते रखे गए। हज़रात जी वकार तो जो करो मक्के दियां गलियां विच हज़रत बिलाल घसीटिया जा रहा है, गरम लेटा ते बिलाल नू लटाया जा रहा है। हज़रात गरम गरम किल हज़रत बिलाल दे जिस्म च ठोके जा रहे ने। उमैया कहंदा दस
پھر نہ لویں گا اوے اس محمد نو پھر پکارے گا حضرت بلال کہتے نے اوے لینا تیریاں نہ تکلیفاں نال مینوں فرق نہیں پیندا اوے تو جنہ مارنا مار لے میرے دل اندر میرا یار ہے میرے دل اندر میرا یار ہے امیہ کہنے لگا اوے بلال دست سی میں نہ مارنا وا اوے تنو تتیاں ریتاں تے لٹانا وا اوے تیرے سینے تے پتھر رکھنا وا اوے تنو تکلیف کیوں نہیں ہوتی اوے جدوں میں تنو کوڑے مارنا وا تیرے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے اوے بلال بول تنو تکلیف نہیں ہوتی حضرت بلال کہتے نے اوے چلائے ہو گیا میں اے معاملہ عشق دا اے معاملہ عشق دا میں کیونکہ بابا بلے شاہ نے بھی فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ قرآن اچھی پڑھو یار اچھی عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ قرآن ویکھدا جتھے چاندہ چکا دے تایا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا حضرت بلال کہندے نے اوے لینا تو جنہ مارنا مار لے امیہ کہندہ بلال میں تنو کوڑے مارنا وا میں تیرے سینے تے پتھر رکھنا وا میں تنو تتیاں ریتاں تے لٹانا وا اوے تنو تکلیف کیوں نہیں ہوندی میں جنہ مارنا وا تیرے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے اوے وجہ کی ہے حضرت بلال کہندے نے اوے لینا تو جدو مارنا میں تو مارن وچ مزہ لینا میں جدو تو کوڑا مارنا میں اکھاں بند کر لینا وا سامنے یار آ جانا جدو تو کوڑا مارنا ہے میں اکھاں بند کرنا سامنے سونا آ جانا ہے تو کوڑا مارن وچ مزہ لینا ہے میں یار ویکھن وچ مزہ لینا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے الٹی ہی چال چلتے ہیں وہ کیسا عاشق ہے اور یار کیوں نہ انہوں تکلیف تو بچے ہو انہوں درد کیویں ہو سکتی ہے حضرت یوسف دا چہرہ ویکھیا بیبیاں نے قرآن پڑھو حضرت یوسف دا چہرہ ویکھیا بیبیاں تے سیب کٹ دیاں انگلیاں کٹ لیاں قرآن پڑھو پتہ لگے انگلیاں کٹ لیاں قرآن آندہ اف بھی نہیں کیتی سی بھی نہیں کیتی میں کہا جیڑا یوسف ویکھے انگلیاں وڈ لوے ایتھے تے پاویں دل تے چھری چل جائے کی ہونا سامنے مصطفیٰ دا چہرہ وہ بیٹھے ہو اچیا کھوبر سبحان اللہ میں کہا یار دا چہرہ ویکھیا سی حضرت بلال نو مارا پہندیاں آئے ایک دن حضرت ابو بکر صدیق میں یادی ویلی کو ننگے تو بلال نو کوڑے پہ پہن حضرت ابو بکر کو ویکھیا نہ گیا حضرت ابو بکر گئے امیہ نو کہندے امیہ مارا غلام ایک کالے رنگ دے تے غریب ہے کیوں مارنا ہے امیہ کہندا تم نے اڈے چنگا لگدا تو لے لے سا حضرت ابو بکر مسکرا کے کہندے میں تے اگے تیرے منہ جو ہے سننا چاہنا سا
حضور کول گئے جا کے آخیا سونے تیرا ایک غلام ہے تیرا نام لینا تو امیہ نو ماردا تے جو تو کمے تے میں نو خرید نہ لیاواں میرے حضور نے اپنی جیب چوں پیسے کڈے میرے آقا فرمایا لے ابو بکر جا میرے یار نو لے کے آ بلال نو لے کے آ تے ابو بکر دیاں اکھاں چوں اتھرو آئے آکھیا سونیا جے عاشق ہو تیرا ہے تے غلام میں بھی تیرا واں سونیا اج بلال نو لے کے آواں گا بھاویں ابو بکر دی بولی کیوں نہ لگ جاوے اج بلال نو لے کے آواں گا بھاویں صدیق دی بولی کیوں نہ لگ جاوے لو جی آج ابو بکر صدیق کے سونے رنگ دا غلام نال لے گئے جا کے آکھیا دس بھائی امیہ کنے پیسے لینے نہیں امیہ نے چوتھی دگنی رقم دسی کہ بھائی میں انے پیسے لینے تو پھر غلام دینا ہے تے نالے سونا غلام لینا حضرت ابو بکر صدیق کہندے ٹھیک ہے پیسے بھی لے سونا غلام بھی دیتا تے بلال نو خرید لیا امیہ کہندا ہے دستے صحیح ہوئے ابو بکر تیرا بڑا نام سنیا سی کہ تو بڑا عقل مند ہے پر تو مینوں عقل مند لگا کوئی نہیں تو عقل مند مینوں لگا کوئی نہیں ابو بکر کہندے کیوں کی وجہ ہوئی ہے امیہ کہندا ویکھ تو عقل مند ہوندا تے سونا غلام بھی دتا ہی اینے پیسے بھی دتے نہیں تے کالے رنگ دا لے لئی ابو بکر کہندے اوئے تینوں چلیا پتہ ہی نہیں عشق دیاں رمزاں ہور نے جتھے اس غلام نو لے کے جانا اتھے رنگ تے ویکھے ہی نہیں جاندے اتھے ذاتاں پاتاں تے ویکھیاں ہی نہیں جاندیاں او کالے رنگ دا بھی ہووے تے سونا پھڑ کے باہوں تے کعبے دی چھت تے چڑھا کے کہندا پڑھ ساں جان ہائے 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 اونچی آکھو نا یار سبحان اللہ حضرات نے مکار تو جو کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جدو حضرت ابو بکر صدیق نے حضرت بلال نو خرید لیا ابو بکر کہندے نے بلال چل چلیے تنو آقا دی بارگاہ چ لے کے جاواں چل تنو سونے دی بارگاہ چ لے کے جاواں حضرت بلال دیاں اکھاں چوں اتھرو آ گئے رون لگ پے حضرت ابو بکر صدیق کہندے نے اوئے رونا کیوں ہے بلال کہندے نے او میں رنگ دا کالا ماں میں غریب ماں میں کو جاواں میں رنگ دا کالا ماں او میرے آقا نے پتہ نہیں مینوں قبول کرن کے نہ کرن حضرت ابو بکر صدیق کہندے نے اوے بلال نا نا او تے ڈل چ پا لے دشمن بھی آ جائے چادراں بچھا لیندا وے حضرت بلال نالے روندے نے ابو بکر کہندے کیوں رونا وے تے میرا بھی جانے بلال نالے روندے ہون گے تے نالے کہندے ہون گے میں کو جی میں کو جی کو جی کو جی میں کو جی تے میرا دل پر سونا تے میں کی کنیوں سنوں بابا نا میں سونی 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 تینا گن پلے تے میں کی کن یار مناواں تیرے میرے اوے وردانا ہی تے میں لاکھ وسیلے پاواں یہی دکھ ہمیشہ رہسی ہو میرا کامل باہو کتے رون دینا مر جاواں ہمیشہ رہسی باہو کتے روندی نہ مر جاواں
حضرت بلال حضور دی بارگاہ چاہے میرے آقا سینے نہ لایا حضور فرمایا غلامو سن لو آج تو بعد بلال میری اہل بیت وچے اچھی آنکھو سبحان اللہ بلال میری اہل بیت وچے آخری بات کر رہے ہیں بھائی کون بلال جدی زبان وچوں جڑا لفظ نکل جائے رب رد نہیں کردا رمضان المبارک دا مہینہ رمضان المبارک دا مہینہ تے سحری دا وقت تے حضور سحری کر رہے حضرت بلال بھی بیٹھے صحابہ کرام بھی بیٹھے تے حضرت بلال آندے نے سونیا ٹائم ختم ہو گیا جی سونیا کھانا چھاڑ دو ٹائم اچھی تے آکھو اچھا ایک مزے دی گل کراں ساڈے بھی کئی سنی بھولے بھالے ایسے نے جاناں ہوندیاں رہن تے کہندے نے جان مکے گی تے روزہ بھی ختم ہونا ہیں جی کہ میں ہی کرنا ناراض ہو گئے ہو اچھی آنکھو سبحان اللہ حضرات نے وقار تو جو کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے آقا دے دیوانیوں حضرت بلال کہندے آقا ٹائم ختم ہو گیا میں حضرات میرے آقا کھانا کھائی جا رہے حضرت بلال تھوڑی دیر تو بعد پھر کہندے آقا ٹائم ختم ہو گیا میں میرے آقا پھر کھانا کھائی جا رہے حضرات تھوڑی دیر تو بعد حضرت بلال پھر بولے آقا ٹائم ختم ہو گیا میرے آقا کھانا کھائی جا رہے حضرات تھوڑی دیر گزری حضرت بلال کہتے نے آقا اللہ دی قسم ٹائم ختم ہو گیا حضرات جدو اللہ دی قسم چکی آقا ٹائم ختم ہو گیا میرے آقا نے کھانا چھڑ دیتا غلام کہندے آقا ہلے تے ٹائم ہے آقا لے چند کڑیاں باقی نے آقا کھانا کھا لو میرے آقا فرماندے نا نا بلال نے رب دی قسم چکی ہے اللہ فرماندے فرشتے ہو جلدی کرو وقت دیاں لگاماں کھینچ لو یا اللہ تیرا قانون بدل جاوے گا تیرا قائدہ بدل جاوے گا اللہ فرماتا فرشتے ہو میں اپنے قانون وال ویکھا یا یار دے بلال دی زبان وال ویکھا اللہ فرماتا فرشتے ہو اور جلدی کرو ٹائم دیاں لگاماں کھچ لو یا اللہ ٹائم تیرا وقت بدل جائے گا قانون بدل جائے گا اللہ فرماتا قانون نال ویکھاں یا یار دی زبان نال ویکھاں اے بلال ہووے جدے بارے حضور فرمایا بلال تو سب تو پہلے جنت وچ جائیں گا سب تو پہلے بلال ہووے جدے بارے حضور میرا آئی تے گئے تے واپس آئے تے میرے آقا فرمایا میں تیرا سودا کر رہا ہوں حضور کیڑا حضرت میرے حضور فرماندے بلال جنت دی حوراں دی سردار تیرے واسطے لیندی تینوں قبول ہے حضرت بلال رو کے اندر نے سونیا میں تتیاں ریتاں تے لیٹیا گیا سونیا میرے سینے تے پتھر رکھے گئے سونیا میرے جسم چ کیلے ٹھوکے گئے سونیا اس واسطے تے نہیں میں سارا کچھ کیتا کہ مینوں جنت دی حوراں دی سردار لبے سونیا مینوں حوراں نہیں چاہیدیاں مینوں تے تسی چاہیدے ہو ہائے ہائے بلال ہوئے جدے بارے حضور فرمایا جنت میں سب تو پہلے بلال جائے گا حضرت بلال کہنے نے آقا نا آقا میں کتھے تسی کتھے آقا حضرت ابو بکر دی تے بڑی شان ہے آخری بات کر رہے ہیں بھئی آخری اچھی آنکھو سبحان اللہ حضرات نے وقار تو جو کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے آقا دے دیوانیوں حضرت بلال کہندے نے آقا ابو بکر دی بڑی شان ہے آقا ابو بکر دا بڑا مقام ہے آقا ابو بکر تو بھی پہلے جنت چ جانا ہے میرے آقا فرمایا ہاں ہاں بلال تو ابو بکر تو بھی پہلے جنت چ جائیں گا آقا عمر دی بڑی شان ہے آقا عمر تو بھی پہلے جنت چ جانا ہے میرے آقا فرمایا ہاں ہاں عمر تو بھی پہلے جنت چ
جائے گا آقا عثمان دی بڑی شان ہے آقا عثمان تو ہی پہلے میرے آقا فرمایا ہاں آقا علی دی بڑی شان ہے علی تو ہی پہلے جنت جانا ہے میرے آقا فرمایا ہاں آقا تو آٹے تو ہی پہلے میں جاواں گا میرے آقا فرمایا ہاں آقا نا آقا تسی میرے آقا ہو میں غلام آقا کیویں جا سکنا ماں میرے آقا فرماتے نے اوے بلال جس سواری تے محمد سوار ہوئے گا او دیاں لگاما تیرے ہاتھ میں چون گیاں تو اگے اگے ہوئے گا محمد پیچھے پیچھے ہوئے تو اگے اگے ہوئے گا تو میں پیچھے پیچھے ہوواں گا بلال جیڑی سواری تے میں سوار ہوواں گا او دیاں لگاماں تیرے ہتھ چون گیاں تو اگے اگے پھڑ کے چلے گا میں سواری تے پیچھے پیچھے ہوواں گا آئے حضرت بلال پھر کیوں نہ کہندے ہونگے آپ فرماندے نالے چرخا کتا نالے نام جپاوے نالے چرخا کتا نالے نام جپاوے نالے چرخا کتا نالے نام جپاوے ہاتھ کار ملے دل یار ملے نالے چرخا کتا نالے نام جپاوے نالے چرخا کتا نالے نام جپاوے ہاتھ کار ملے دل یار ملے او میرا چرخا کوں کردہ پھرے ہوئے میرا چرخا کوں کردہ پھرے ہوئے میرا دل بھی تے تو کردہ پھرے حضرت بلال دی شان حضرت بلال دا مقام ساری زندگی بھی بیان کر دے رہی ہے حضرت بلال دی شان نہیں مکنی میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعائے اللہ سنو سارے انہوں اس طرح حضرت بلال دی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عشق کرن دی توفیق عطا فرمائی اللہ سنو سارے انہوں عمل دی توفیق عطا جڑے دوست اباب مسجد دی خدمت کر دینے ہر جمعہ المبارک اٹھ کے آن دینے چل کے آن دینے انہاں کے گزارش ہے کہ لازمی کوئی دوست بھی خالی نہ روے سارے اباب اٹھ کے آؤ اور مسجد دی خدمت کرو جڑا اللہ دے کارنوں آباد کردہ ہے اللہ دے دل نوں بھی آباد کردہ ہے اللہ دے کارنوں بھی آباد کردہ ہے ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یا اللہ جڑا قدم قدم چل کے آ رہے اللہ کروڑاں نیکیاں عطا فرما سبحان اللہ